اور اللہ تعالی ہر جنتی نو سونے دے کنگن پوائے. دنیا دے اندر انسان دا سونا پانا حرام ہے، شرع منع فرماتا، لیکن جنت دے اندر نعمت اللہ تعالی تسا میرے متقی پرہیزگار سونے استعمال نہیں کیتا دنیا دے اندر، اللہ تعالی جو منع فرمایا تسی رکے رہے، ان جنت دے اندر آ گئے، تواڈے کنگن بھی سونے دے. سبحان اللہ. پھر قسم و قسم دے پھل نے، اللہ دے قرآن دا مفہوم ہے جناب دے سامنے بیان. قسم و قسم دے پھل ہون گے، اتھے کسے دسترخوان تے ٹرتے نہیں جانا پڑنا بے یار فلاں مقام تے اللہ تعالیٰ دسترخوان بچھا دیتا ہے تے چلو جنتیوں چل کے کھانا کھائیے. نہیں، جتھے جنتی بیٹھا ہوئے گا نا، جو دے دل دے اندر خواہش ہوئے گی فلاں پھل، فلاں میوہ، فلاں پکوان، فلاں پرندے دا گوشت جی کرتا ہے میں کھاواں، ادھر دل دے اندر ہوندی خواہش اٹھے گی، وہی پھل جناب دے سامنے آ رہا. مانل دسو اینا نعمتاں دے مقابلے دنیا کی ہے؟ کک نہیں. طلب کیتا ہے، پھل آ گیا، گوشت آ گیا. اللہ دے نبی فرمائے جدو جنتی جنت دے اندر خواہش کرے گا کہ میں فلاں پرندے دا گوشت کھاواں دنیا دے اندر بڑا لذیذ کہ خواہش کرے گا، اللہ دے نبی فرمایا او پرندہ بن کے نہ خود تیار ہو کے، مثالیں بھی جنت دے، تیاری بھی جنت دے، پاک کے نہ تے سونے دے برتنہ دے اندر. او بھائی یہ جھوٹ دیا باتاں نہیں، آپ تو صرف دنیا تے بیٹھے ہو نا، دنیا بیٹھی اللہ تعالیٰ دی جنت بڑی آتی ہے. برتن سونے دے بن کے نہ جنتی دے سامنے آ جائے. جتنی طلب ہوگی گی، خواہش ہوگی گی، یہ کھائے گا، وہ پرندہ پھر اٹھ جائے گا. کیونکہ جنت دے اندر موت کو نہیں، جہنم دے اندر بھی موت کو نہیں. اللہ تعالیٰ درمیان جنت جہنم دے موت کو ذبح کر دے گا. کافر ہمیشہ جہنم رہنے گے، مشرک جہنم رہنے گے، گناہگار جنہوں اللہ تعالیٰ سزا دینی ہے انہوں نے نافرمانی ہے دی، او مالک دی مرضی جتنا وقت سزا دے جہنم دے اندر، 1 منٹ دے وے 2 منٹ دے وے نہ دے، لیکن ایمان والا جڑا ہے گناہگار ایک نہ ایک دن اللہ تعالیٰ اس نے جہنم میں چکڑ کے پھر جنت عطا کر دے گا. یعنی گناہگار اگر مسلمان ہے اللہ تعالیٰ بھی نافرمانی کرتا رہا، حکم عدولی کرتا رہا، سزا دے واسطے اللہ تعالیٰ جہنم سٹ دے گا. اے مالک دا ہے قانون، لیکن مولا تعالیٰ خود اپنے بنائے قانون دا پابند نہیں، وہ نہ سٹے جہنم نہ سٹے، اللہ تعالیٰ نو کسے پوچھنا نہیں، لیکن قانون ہوئی ہے. کافر مشرک ہمیشہ اور مومن گناہگار، اور رب تعالیٰ دی مشیت ہے جنہ وقت مدت جہنم کا عذاب دے، پھر ایک نہ ایک دیار اللہ تعالیٰ قد کے نہ پھر جنت آتا ہے. تو جنت دیا حورا نے جنہ دا ذکر اللہ دے قرآن فرمایا، حور مقصورات فی الخیام، اپنے خیمے دے اندر بیٹھے ہیں، اور انہاں دی صفت اللہ دا قرآن دستا ہے کہ نہ انہاں نو کدے غیر تکیا ہے، نہ انہاں کدے کسے غیر وال تکیا ہے، پاک دامن میں تے انہاں اتنی حسین میں کہ 70 جنتی لباس پوشاکاں اللہ تعالیٰ انہوں نے پوائے گا. اور انہاں دا حسن ہے کہ انہاں دا اگر دوپٹہ دنیا تے ظاہر ہو جائے نا تے دنیا اس دوپٹے دی خوبصورتی نال بے ہوش ہو جائے. تو اللہ تعالیٰ ہر مرد نو دے گا. ایک قرآن دا ذکر ہے، 20,000 جنت دے خادم ہوں گے جنہوں نے غلمان آکھیا جاندے، انتہائی خوبصورت بچے ہوں گے، وہ خدمت دے اندر ہوں گے، مسلمانہ دی مومنین دی جڑے جنت دے اندر آ چکے ہیں. اللہ تعالیٰ انہوں نے جزا دے رہے، اور جناب اللہ تعالیٰ پھر اپنا دیدار کرائے گا ہر جمعہ دا جمعہ اللہ دا دیدار کرن گے جی میں مالک دی شان ہے.
وہ جان کے دیدار واسطے پھر واپس آن گے تے جنت دی لذتاں دے اندر انہاں دا دل بھی نہیں لگے گا کیونکہ جنہاں رب نو تک لیا پھر وہ جان گے ایک بازار دے اندر جنتی ہوا چلے گی ایسی خوبصورت کہ انہاں دے حسن وچ اضافہ کر دے واپس لوٹن گے اپنے محلات دے اندر انہاں دی گھر والیاں جنہاں دنیا دے اندر ہے سن اگر انہاں نو اللہ تعالی جنت عطا کیتی وہ بھی انہاں دے نال ہون گیا اور ہورا بھی وہ آکھن گیا جدوں گئے سو اتنا حسن نہیں سی واپس آئے تو اتنے حسین عمر کنی ہونی ہے جنتی دی 30 یا 32 سال جیڑا 80 سالاں دا گیا ہے وہ بھی جنت دے اندر 30-32 سال جیڑا تے بچپن وچ گیا ہے وہ بھی 30-32 سال تے انہاں دے جسم تے وال نہیں ہونے انہاں نو بخار نہیں ہونا کدے جناب جڑی مرضاں ہیں کدے جناب نزلہ ہو رہی یہ نہیں ہونا اتنے سر درد نہیں ہونا بخار نہیں ہونا جو کھان گے نا کوئی انسانی حاجت نہیں ہوئے گی ایک انتہائی خوبصورت خوشبو جو جنت دی ہے جو کچھ کھاتا ہے وہ جناب پسینے دے ذریعے نا انسان دے جسم جو خارج ہوئے گا پسینے دی شکل دے اندر لیکن وہ پسینہ بدبودار نہیں انتہائی عمدہ جسم دی خوشبودار ورگا پسینہ ہوئے گا وہ نعمت اللہ تعالیٰ جنت دے اندر رکھی ہے مگر انسان غافل ہے بھائی اللہ تعالیٰ دے حکمہ دی نافرمانی ہے انہوں دے انعامات ویکھو کہ اپنے منن والے دین تے چلن والے دے واسطے جزا دے واسطے اللہ تعالیٰ ان دے اہتمام فرمایا ایک صحابی سے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اب سبحان اللہ عرض کرتا ہے یا رسول اللہ جنت دے اندر کھیتی باڑی بھی ہوئے گی اللہ دے نبی فرمایا ہوئے گی کیونکہ جو بھی جنتی خواہش کرے گا نا اللہ تعالیٰ عطا کرے گا یہ نہیں کہ جنتی خواہش کرے تو مایوس ہو جائے وہ دیو آس پوری نہ ہو اے ہائی نہیں جو کچھ ہوگا دل جنتی دا کرے گا اللہ تعالیٰ جنت دے اندر عطا کرے گا یا رسول اللہ کھیتی باڑی ہوئے گی اللہ دے نبی فرمایا ہوئے گی یا رسول اللہ کس طرح اللہ دے نبی فرمایا بیان واحد دے اندر ویکھ دیا وہ زمین دے اندر جناب حال چلائے گا 20 سٹے گا جنتی انہیں ویکھ دے ہوتے کھلوتی ہے فصل اگے گی بڑی ہوئے گی پک جائے گی پھل کٹ کے خلا دے انباروں بڑے بڑے پہاڑوں دی مثل وہ بن جائے گا تو ویکھ کے بڑا خوش ہوئے گا اپنا دل محظوظ کرے گا اللہ تعالیٰ کھیتی باڑی بھی انہوں عطا کرے گا کیوں چاہے گا تو کرے یہ نعمتہ جنت دی ہیں جنہ دا ذکر اللہ دا قرآن کردہ یا نبی دی حدیث کردہ یہ مومنین واسطے بشارت ہے اللہ فرمایا ان المتقین فی جنات و نہر بے شک جڑی میں جنت بنائی ہے یہ دے اندر نہرہ نے وہ میں متقی لوگاں دے واسطے بنائی ہے جڑے پرہیزگار نے گناہ دے قریب نہیں جاندے نیکیاں ہی نیکیاں کرتے متقی نے اللہ دے ولی